سردار صاحب آ بھی گئے تو کمر پڑے گا تو پھر پڑھیں گے جناب قمر عباس بھٹی صاحب ایزی ہو پڑھ تو میں باواز بلند تر صلوات پڑھو۔ دعائے برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن ولیوں و حافظوں و قائدوں و ناصر۔ یا رب محمد واجل فرجال محمد۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ یا سیدہ یا سیدہ یا سیدہ یا سیدہ یا سیدہ المددی۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ باواز بلند تر صلوات پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت و شمارے۔ باواز بلند تر صلوات پڑھو۔ اپنے اپنے گناہاں دی بخشش واسطے، رزق دی بہتری واسطے، مجلس دی قبولیت واسطے، بیماراں دی صحت یابی واسطے باواز بلند تر صلوات پڑھو۔ سب تو پہلے دعا منگنا بانیان دا صفحے عذاب چھایا۔ ذاکرین دی پڑھائی میں حقیر دی ڈیوٹی میری پاک معظمہ تیرا سین اپنے دربار دے وچ قبول تے منظور فرمائے۔ ہو جائیں وسن او بڑے وسن جتھے بادشاہ حسین دا ذکر ہوندہ ہے تو ساساں جتنے قدم چل کے آیا ماں حسین دی اجر عظیم عطا فرمائے۔ مولا اس دن دا صدقہ میرے بھرا محمد حسین نو بہن بھراواں نال ساتھ سنگت نال اس پنڈ دے نال قائم تے دائم رکھ۔ مولا اس دن دا صدقہ کرمانی سعداد دا سایہ ساڑھے سراں تے قائم تے دائم رکھ۔ مولا اس دن دا صدقہ میرے پیر و مرشد سید علی عباس شاہ کرمانی جنہ ساڑھے رنگے گنہگاراں خطا کاراں نو سائیاں دا ممبر نصیب کیتا انہاں دے درجات بلند فرما۔ میں مولا حسین دا دنہ جیا گداگر اپنے بادشاہ حسین دی گداگری واسطے حاضر خدمت۔ میرے مرشد دا نام ہے حسین بادشاہ۔ اے میرا مرشد حسین ایڈا وڈا لاجپال با کمال لازوال ہے جہن دی جتی چ رزق موجود ہے۔ کیا کہنا غازی رنگلا وے ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے۔ تو سب آواز بلند تر صلوات پڑھو تے میں ڈیوٹی شروع کراں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، والوی نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، دو جہانہ دی سین دے دشمن تے لعنات، بے شک دو جہانہ دی سین دے دشمن تے لعنات۔ باواز بلند تر صلوات پڑھو۔ میرا ویر بھرا وسیم آگئن لیکن میں اب دے ٹائم دے مطابق جنی کو ڈیوٹی میرا وقت ہے میں پوری کران دا۔ تو سا باواز بلند تر صلوات پڑھو تے میں ڈیوٹی شروع کران۔ آندہ پہ ابو جیلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے۔ غازی رنگلا بے ماں حسین یا علی علی غازی رنگلا بے ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے۔ بندہ جو ابو جیل دے کولو پوچھے کہ اللہ دے نبی دا مقام کیے انہیں تاکنا نہ کہ ساڑھے نال پیڑا بکریاں چران دا رہا ہے۔ تائیاں دا پہ ابو جیلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے۔ ابو جیلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے۔ علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے۔ علی والے یا علی علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے۔ ابو طالب کے بیٹے کی محبت دل میں لے جانا خدا بندوں سے پوچھے گا بتا تیری رضا کیا ہے۔ غازی رنگلا یا علی
غازی رنگلا میں ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے. میں جلدی جلدی قصیدہ پڑھنا چاہنا. حشام بن ملک بن مروان اے بھائی جان کمینہ تخت آیا آنکھوں بے شمار. جڑے ویلے تخت آیا نا تے لوگ جاندے نے حج واسطے. اے وقت دا حاکم ہا. انہیں آکھیا کیونکہ میں بھی وقت دا حاکم ہاں میں بھی حج کراں. اے جڑے ویلے حج واسطے ٹریا کلا نہیں ٹریا. ایک یمن دا سفیر نال ٹر پیا فوج رعایا ساری ٹر پئیے تے نال ایک عرب دا مشہور شہر فردق او ٹر پیا ہے. انہاں حج دے سارے رکن ادا کیتے. ادا کرن دے بعد انہاں لینا ہا حج اسود دا بوسا تے لوگاں دا رش ودیا. اے کیونکہ وقت دا بادشاہ سی. انہیں آکھا جڑے ویلے رش گھٹ ویسی تے میں حجر اسود دا بوسا گھن ویسا. بھائی جان واپس ولیا 3 کرسیاں لگ گئیاں. ایک تے یمن دا سفیر بہ گیا, ایک تے حشام بہ گیا تے ایک تے عرب دا مشہور شہر فردق بہ گیا. ہون لوگ آدن ان دی تظیم کر دن, ہاتھ چم دن, پیر چم دن, واپس ول ویندن. اتنے دنال ایک غبار پھٹیا. غبار پھٹن دنال ایک سفید لباس والا شہزادہ نمودار ہویا. لوگاں دا راش اندے تو گھٹیا پائی وکار. لوگ او شہزادے دے ہاتھ چم دن, پیر چم دن, تظیم کر دن, واپس ول ویندن. جڑے ویلے واپس ول دن حشام آندا, یمن دا سفیر آندا ہے حشام اے جڑا میں منظر دیندا کھڑا اے شہزادہ کون ہے, کس عزت کے شان دا مالک ہے. اے آندا میں تا نہیں جاندا, میرے کول عرب دا مشہور شہر بیٹھے فردق, ان دے کولو پوچھے شہزادہ کون ہے. جڑے ویلے آکھیا نا ان دے کول پوچھ, دوویں ہاتھ جڑ گئے سو. آندا میرے اللہ میں تا کدوں دا سکدا ودا کوئی انہاں دے بارے میں کوئی پوچھے. جڑا فردق نے میرے مولا دا تعارف کرایا خانہ کعبے تے کول کھڑ کے تے میں دیو سیال دا غیور مجمع تے سائیاں دے پاک ممبر تے جڑا میں آپ دے مولا دا تعارف کرانے کے نعرہ سناؤ میرے مرشد علی دی ذات ہے. فردق آندا پیا 14 دا زین ابن حسین, 14 دا زین, بولو بولو علی لال کلندر, 14 دا زین ابن حسین, 14 دا زین ابن حسین, 14 دا زین ابن حسین. یسرب دا شائے صدقے اناد ارض و سمائے, 14 دا زین ابن حسین, 14 دا زین ابن حسین. یسرب دا شائے صدقے اناد ارض و سمائے. حق دا ولی چوتھا علی, حق دا ولی چوتھا علی. نہب خدائے کعبہ انادی آمد جائے. کیا کہنے یعنی علی غازی رنگلا میں ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے. حشامہ دے فردق کھاندہ میرا ہے پیندہ میرا ہے, تری وقت دے امام دی پکارنا ہے. فردق کیندے مخاطب ہو کے پیاندہ ہے آل نبی دی اولاد آگا پر ہٹ کمینہ سجاد آگا. کیا کہنا یعنی غازی رنگلا میں ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے. فردق شام دے مخاطب ہو کے پیاندے آل نبی دی اولاد آگا پر ہٹ کمینہ سجاد آگا. میں وج کے منگسا قدمات جھکسا, میں وج کے منگسا قدمات جھکسا. حاجت روائے دادے دیوانگو مشکل کشائے. علی غازی رنگلا میں ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے.
ہشاماں دے فردق تو آدھے سجا دے لوگ تینو آبس دین دے فردق حشام دے مخاطب ہو کے پیان دے دنیا دے آبد سڑین دے سجدہ بھی کو سجدہ کرے دے کیا کہنے کیا کہنے دنیا دے آبد سڑین دے سجدہ بھی کو سجدہ کرے دے اسلام تے امام اسلام تے امام دار الشفائے اللہ تے دی سانجی رضائے غازی رنگلا وے ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے ہشاماں دا فردق کھاندا میرا ہے پیندہ میرا ہے رہدا میرے نال ہے تے تعریف وقت دے امام دی پکارنا ہے کوئی میری بھی تعریف کر فردق کا شام دے مخاطب ہو کے پیندہ ہے ہاں شام تیرا ناقص خیال تو نجس پہ کریو زہرا دلال کیا کہنا کیا کہنا میں نوکر بھائی جان میں نوکر شام تیرا ناقص خیال تو نجس پہ کریو زہرا دلال تیرے جے نہ دے میرے جے نہ دے تیرے جے نہ دے میرے جے نہ دے در دے گدائے جکو عرش جھک دے او شہنشاہ کیا کہنا بھائی وقار جڑے ویلے اشام دیاں تے فردق دیاں گلہ پہ ہوں دیاں یمن دا سفیر اٹھے آندہ حشام تو کییں آندہ میں وقت دا حاکم وقت دا بادشاہ انہیں آپ ایتھے کارن کی آیا آندہ حجر اسود دا بوسا گھنن انہیں پھر بوسا گھنتے کیوں نہیں انہیں کھویندہ نہیں کھنے راش بڑھا ہے اس ویلے فردق اٹھے انہاں دوہاں دے مخاطب ہو کے پیاندہ ہے وقت دے امام دے والا اشارہ کر کے پیاندہ ہے اے او امام جے کر چاوے اے حجر اسود خود ٹر کے آوے کیا کہنا کیا کہنا میں نوکر بھائی جان اے او امام جے کر چاوے اے حجر اسود خود ٹر کے آوے معدوم معصوم مخدوم معصوم خیر السخائے عرض محمد نوری خدا بس بھئی جب کسی گھر میں کوئی مر جائے جب کسی گھر میں کوئی مر جائے دنیا غم بانٹنے کو آتی ہے کتنی مجبور ہے زہرا پرسا لینے بھی چل کے آتی ہے او ظلم تے ستم کیتے امت رسول دی او ظلم تے ستم کیتے امت رسول دی اولاد جگ تے رول گئی بی بی بطول دی بھائی جان کسے دا گیا کچھ نہیں محمد دے وہڑے دا ریا کچھ نہیں آدھا پیا تو ہونے آدھے تیری قید رہائے او میرا سارا بخات تو لٹا کے تیرے شہر دے وچاریاں رات روندا میں میت میں شیر دا میں نوکر سید دا میں نوکر تو ہونے آدھے تیری قید رہائے او میرا سارا بخات لٹا کے تیرے شہر دے وچاریاں رات روندا میں میت میں شیر دا او میں کو نہیں بھول سکتا جویں بھین میری ٹوری میلا چولا پاکے
رل کے ہس دے ہن جدا بھین والا دفع میں نوکر بھائی جان میں نوکر سیدہ میں نوکر آدرا دا ویلے یزید کمینے میرے قیدی امام کو دربار دے وچ بلائے جے آکھے سجاد میں کو بابے دا خون معاف کر تیریاں قیداں رہا کرے نا بھائی جان میرے مرشد حسین نے خون رونا میرے مرشد سجاد نے خون رونا شروع کیتے یزیداں دے سجاد طبیعت سنبھال تو ہاشمی ہے ہاشمی کدی خون نہیں روندے میرا مولا سجاد یزید دے مغاتبوں کے اندر نہیں رات رک دی میری اکھیاں دی او میرا کیتا ہی چمان تباہے کیا تھی پوندا میری بہن دے جیدیاں چاہ کرے آقید میں نوکر بھائی جان میں نوکر او تھی آس وطن دی وہ ختم گئی میری بے شک قید ودھائے میری بہن تسک دی مر گئی ہے قدم ویسے